کی تار رون لگ گئے۔ دنیا دے اندر بسی والے لوگوں دھیان کریا جے نبی پاک تے ساری کائنات نالو اللہ نے نبی پاک تے جنتی نے، لیکن پھر کیوں اینا زیادہ اپنی قبر دے بارے اللہ دے کولوں دعا کر دے نے؟ اسلم در نبی پاک نے اپنی امت دے لوگاں نوں دسے لوگوں اپنے اللہ دے کولوں عذاب قبر دی پناہ منگ دے رہیا کرو، قبر دے بارے دعا ماں کر دے رہیا کرو، کیونکہ قبر بہتر ہو گئی۔ اگر فکر ہوئے گی تے قبر بہتر ہو جائے گی، اگر مسلمانوں فکر نہیں تے قبر بہتر نہیں ہو سکتی۔ مسلمانوں دھیان کرے آجے میرے سونے نبی نے ایسے واسطے فرمایا وے، اے میرے پیارے صحابہ میں تانوں پہلے منع کردہ سا تسی قبرستان نہیں جانا، ہن میں تانوں وصیت کرنا وا ہر جمعے والے دن قبرستان جایا کرو۔ او مسلمانوں ہر جمعے والے دن قبرستان جایا کرو، جا کے قبراں تے نظر ماریا کرو، اپنے بابا دی قبر تے نظر مارے گا شاید تینوں اپنی قبر دی فکر پہ جائے، اپنی امی جان دی قبر تے نظر مارے گا شاید تینوں اپنی قبر دی فکر پہ جائے، مسلمانوں اپنے چاچو جان دی قبر تے نظر مارے گا شاید تینوں اپنی قبر دی فکر پہ جائے، اپنی بھائی دی قبر تے نظر مارے گا شاید تینوں اپنی قبر دی فکر پہ جائے، اپنی بہن دی قبر تے نظر مارے گا شاید تینوں اپنی قبر دی فکر پہ جائے، اپنے دوست دی قبر تے نظر مارے گا شاید تینوں اپنی اللہ اکبر قبر دی فکر پہ جائے۔ اگر فکر ہو گئی تے قبر بہتر ہو جائے گی، اگر فکر نہیں تے قبر بہتر نہیں ہو سکتی۔ فکر ہووے تے انج دی نبی پاک علیہ السلام دا پیارا صحابی وے سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن والے ہو انج کر کے جا رہے نے، غلام بنال چلدیاں رسیم در قبرستان آگے آوے، سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی نظر انج کر کے قبر تے پہ گئی ہے۔ مسلمانوں ساروں کی تار رون لگے نے، اکھاں برس پیندیاں نے۔ غلام عرض کر دے آقا جی تسی کیوں روئی جاندے ہو؟ سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ کہندے نے میں قبر دیاں سختیاں نو یاد کر کے رو رہا ہوں، میں قبر دیاں سختیاں نو یاد کر کے رو رہا ہوں۔ تے غلام عرض کردا ہے تواڈے بارے تے اللہ دے نبی نے آکھیا ہے عثمان فی الجنہ ما ذر عثمان ما عمل بعد ھذا اليوم، عثمان فی الجنہ تسی کیوں روئی جاندے ہو؟ سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہندے نے میں اپنے سونے نبی دے کولوں سنے آخرت دے دروازیاں وچوں قبر پہلا دروازہ ہے جڑا اے دے اندر کامیاب ہو گیا او قیامت والے دن بھی کامیاب ہو جائے گا، جڑا اے دے اندر ناکام ہو گیا او